الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له۔ تھوڑی آواز کھولو۔ ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا
وعلى ربهم يتوكلون إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم بے شک ایمان والے لوگ انہاں دیاں نشانیاں اے نے واجلت قلوبہم جدوں اللہ دا ذکر کیتا جاندا ہے تے انہاں لوکاں دے دل نرم ہو جاندے نے انہاں تے اللہ دا ڈر تے خوف طاری ہو جاندا ہے اذا ذکر اللہ وجلت قلوبہم جدو اللہ نو یاد کیتا جاندا ہے انہاں دے دل نرم ہو جاندے نے انہاں دے دلاں تے کپ کپی خوف طاری ہو جاندا ہے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ جدو انہاں دے سامنے قرآن دیاں آیتاں تلاوت کیتیاں جاندیاں نے زادتہم ایمانا انہاں دا ایمان بڑھ جاندا ہے او دے وچ اضافہ ہو جاندا ہے وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ دنیا تے زندگی بسر کرتے ہیں اگر انہاں تے کوئی مشکل آ جائے انہاں تے ازمائش آ جائے یا امتحان آ جائے تے او ایمان والے اپنے رب تے توکل کر لیندے نے سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام دا ترجمہ میں اس وقت خطبہ جمعہ دے اندر عام فہم اپنی اور تساڈی پنجابی زبان دے اندر گوش گزار کیتا ہے یہ مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا نامہ سپارہ سورت دا نام سورہ انفال سورت دا رکو پہلا اللہ والو اج دا خطبہ جمعہ جو اس جامعہ مسجد تکبیر اہل حدیث دے اندر ہر بنسپورہ تاج باغ لاہور دے اندر انعقاد پذیر ہے باوجود اپنی طبیعت دی علالت دے میں اپنے وعدے دے مطابق تسا احباب دے سامنے اس منبر تے موجود ہاں اللہ میری حاضری تسا تمام احباب دی تشریف آوری نو اپنے دربار اندر قبول و منظور فرما
برادران اسلام، اپنی معروضات اور گزارشات پیش کرن تو قبل حدیث رسول صلی اللہ علیہ وسلم دے تحت دو باتاں کر لینیاں مناسب سمجھنا کہ کوئی نوجوان، کوئی میرا بزرگ اپنے گھٹنے پکڑ کے نہ بیٹھے۔ نبی علیہ السلام نے ایک گوڈے بن کے اور دیواراں نال ٹیک لگا کے بیٹھن تو سختی نہ منع فرمایا ہے۔ میرے بھائی، میرے برادر، خطبہ جمعہ دا اجر و ثواب ضائع ہو جاندہ ہے۔ اسی دوست احباب دور دراز تو بھی چل کے آئے ہیں، خطبہ جمعہ دی ادائیگی نو اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرما لے۔ میرے بھائی، میرے برادر، اجر و ثواب اس وقت ہی حاصل ہوندہ ہے جدو ساڈا بیٹھنا اٹھنا پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ہوئے گا۔ اگر ساڈا عمل پیغمبر صلی اللہ علیہ وسلم دی شریعت کے خلاف ہویا، صرف اجر و ثواب ضائع نہیں ہوندا بلکہ اللہ دی پکڑ بھی آ سکتی ہے۔ اللہ منو تو آنو سارے آنو اپنے کر بیت اللہ اور مسجد نبوی دی حاضری نصیب فرمائے۔ میرے آقا علیہ السلام مسجد نبوی دے اندر خطبہ ارشاد فرما رہے ہیں، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دا جمع غفیر ایک صحابی چلتے آ رہے ہیں، آقا علیہ السلام نے فرمایا اجلسو، بیٹھ جاؤ۔ حدیث کے الفاظ نے اس صحابی دا ایک قدم مسجد اندر ایک قدم باہر ہے، اسے جگہ تے بیٹھ گئے۔ آقا علیہ السلام نے فرمایا، اے میرے صحابی، میں یہ تے نہیں سی کیا کہ اوتھے ہی بیٹھ جا۔ صحابی دا جواب سن والا ہے، عرض کر دینے آقا جدو تواڈی آواز میرے کان وچ پئی مینوں قدم چک کے اگے رکھن دی جرت نہ رہی، آقا میں اوتھے ہی بیٹھ گیا۔ پیغمبر علیہ السلام فرماندے نے اگے آ جا۔ ایک دفعہ بولو کی آکھیا؟ اگے آ جا۔ صحابی اوتھے بیٹھ کے ہی اگاں نو ودنا شروع ہو گئے۔ آقا علیہ السلام فرماندے نے پروانیا میں انج تے نہیں آکھیا کہ ایویں آ جا۔ عرض کر دینے آقا تسی مینوں اٹھ کے آؤں دا حکم نہیں دیتا، تسا مینوں صرف فرمایا کہ اگے آ جا۔ میں اس وجہ تو نہیں اٹھیا کہ کتے تواڈی گستاخی بے ادبی نہ ہو جائے۔ میرے بھائی، میرے برادر، جدو ساڈا عمل
ساڈا طریقہ، ساڈا ہر فعل اس نقطہ نظر نال ہوئے گا کہ اللہ بھی راضی ہو جائے، او دا پیغمبر بھی راضی ہو جائے، اللہ اپنی بارگاہ اندر قبول بھی فرمان گے تے او دا اجر بھی عطا کرن گے۔ میں باوجود اپنی طبیعت دے بہت زیادہ خراب ہون دے اپنے برادر حاجی عبدالقیوم صاحب دے بہت پیار دے سامنے میں تسا احباب دے سامنے حاضر ہو گیا، دعائے فرماؤ کہ اللہ مینوں کچھ کہن دی توفیق عطا فرما دے۔ تسی احباب اس بات تو بخوبی واقف ہو کہ 3 سال دی طویل ترین پابندی دے بعد ممبر تو اسٹیج تو پرے رہ کے گزارن دے بعد اور 10 ماہ تو فالج جیسی شدید بیماری گزارن دے بعد میں پھر اللہ دے کر دے اندر تسا احباب دے سامنے حاضر ہو گیا۔ اللہ میری حاضری بھی قبول فرمائے تے اللہ ہر بیمار نو میرے سمیت صحت عطا فرمائے۔ میں جیڑی آیت پڑھی ہے اس دے اندر اللہ نے اپنے نیک بندیاں دا تذکرہ فرمایا ہے۔ ایک دفعہ درد دل نال دعا فرماؤ کہ اللہ اونا وچ سانو ساریاں نو شامل فرما لے۔ ایمان والے اپنے کولوں کوئی طریقہ اختیار کر کے ایمان والے نہیں بندے، اللہ والے نہیں بندے، پیغمبر والے نہیں بندے، اللہ والے او ہوئی ہی بندے نے، پیغمبر والے او ہی بندے نے جنہ دی نشاندہی اللہ فرماندے نے اس دے پیغمبر فرماندے نے۔ لو ذرا قرآن سن لو، اپنے کلیجے ٹھار لو۔ اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم۔ پہلی نشانی کہ جیڑے رحمان دے بندے نے، اللہ دے بندے نے، اللہ دے قریبی نے، اللہ نو پسند لوگ نے، اونا دی پہلی نشانی ہے وے اذا ذکر اللہ وجلت قلوبہم، جدو اونا دے سامنے اللہ دا ذکر کیتا جاندہ ہے او ڈر جاندے نے، اونا دے دل نرم ہو جاندے نے، اونا دے اللہ دا ڈر، اللہ دا خوف طاری ہو جاندہ ہے۔ واجلت قلوبہم، اونا دا دل نرم ہو جاندہ ہے۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ایمانا، جدو اونا دے سامنے اللہ دا قرآن پڑھیا جاندہ ہے، اللہ دا ذکر کیتا جاندہ ہے، قرآن دی تلاوت کیتی جاندی ہے، اونا دے ایمان وچ اضافہ ہو جاندہ ہے، اونا دا ایمان بڑھ جاندہ ہے، اونا دا ایمان زیادہ ہو جاندہ ہے۔ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ، جدو اونا دے سامنے دنیا گزار دیاں، کوئی مشکل وقت آ جائے، اونا تے ازمائش آ جائے، اونا تے امتحان آ جائے، او کسے غیر تے توکل نہیں کر دے، اپنے اللہ تے ہی اپنی ڈوریاں سٹ دیں دے نے، اپنے اللہ تے توکل کر لیں دے نے، اپنے اللہ تے بھروسہ اور اپنا یقین کامل
اپنے رب تے رکھ دینے. آکھو گی ایدی دلیل کی ہے؟ اللہ دے ایک نبی نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اے ہستی کون ہے؟ میرے تے تو آڈے پیر و مرشد جناب محمد، گرج کے کہو صلی اللہ علیہ وسلم دے جد امجد. پروانیوں میں تے تفسیر دی کتاب چے پڑھے ہے، اینا دی نسل وچوں، اینا دی اولاد وچوں اللہ نے 80,000 نبی پیدا فرمائے. جد امجد ایمیں نہیں کیا گیا، اور اینا دا لقب سی خلیل اللہ. خلیل دا معنی دوست، اللہ دا دوست کون ہے؟ حضرت ابراہیم علیہ السلام. اور پروانیوں جدو میں پڑھدا ہوں نا اینا دا واقعہ تے میرے دل و دماغ سے ایک گل ہوندی ہے کہ آج ساڑھے تے ازمائشاں ہوندیاں نے، کوئی گل نہیں، اور گل پلے بن لو آندیاں او دے تینے جڑا رب والا ہوئے. میرے آقا فرماندے نے کہ جنہ کسے دا ایمان زیادہ ہوئے گا اونے او دے تے امتحان زیادہ ہوں گے. جنہ کسے دا توکل، او دا اعتقاد، او دا یقین اپنے رب تے پختہ ہوئے گا، اونیاں او دیاں آزمائشاں بھی زیادہ ہون گیاں. اور میں تے حدیث چے پڑھ رہا سا، آقا علیہ السلام فرماندے نے اللہ کئی بندیاں نو دنیا تے اینا آزماندے نے، اینا آزماندے نے، اینا آزماندے نے کہ جدو او بندہ فوت ہندے او دا گناہ باقی کوئی نہیں ہندا. اے منو یاد آیا، اے چند دن گزرے نے ایک دوست آیا میرے کو حافظ آباد تو منو ملن، او دی گفتگو سن کے میں زارو کتار رون لگ پیا. اللہ او دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے. منو کہہ لگے حافظ صاحب پریشان نہ ہو، اسا قیامت والے دن گواہی دینی اللہ دے دربار چے کہ اللہ اس بندے نے تیرا قرآن سنایا، تیرے نبی دا فرمان پہنچایا، گواہی اساں دینی ہے. اب صاحب ساڑیاں گواہیاں تیرا فیصلہ کرنا ہے کہ تسی اپنے آپنو خوش قسمت سمجھیا کرو. اگر میرے پیغمبر نو 3 سال شیب ابی طالب وچ قید کر دیتا، آپ دیاں بیویاں، آپ دیاں بیٹیاں، آپ دے صحابہ فاقیاں تے فاقے کٹ کے اپنے دن گزارے نے، تے تسی اپنے آپنو خوش قسمت سمجھیا کرو کہ اللہ نے توانو بھی قبول فرما لے. تے مولانا گل بڑی پیاری کر دینے، اللہ میرے قائد یزدانی شہید دی قبر تے کروڑا رحمت نازل فرما لے. فرمان دے سن دنیا اندر تنگی دے وے، اے ویکھیا جی ایمان والا کون ہے تے رب دا نام فرمان کون ہے، پہچان کر دے جایا جے. اور دنیا اندر تنگی دے وے خاص پیارے یاراں، کافر ظالم فاسق فاجر او لٹ دے موج بہاراں. ایک گل سارے نبیاں دی چل دی آ رہی ہے. حضرت آدم کڈ بیشتو 40 سال رلایا، او ویکھو حضرت نو نبی نے
کنا دکھ اٹھایا چیر دتا زکریا تائیں او سارو تے رکھ آری ایوب دے تن پائی بیماری کیر مصیبت پاری تے یوسف دے غم یعقوب نبی نو 40 سال روایا یونس تائیں پیٹ مچھی وچ کئی روز رکھایا تے موسیٰ نبی رب دا پیارا بکریاں پیا چراوے کرے فرعون خدائی دعویٰ اور لکھی حکم چلاوے کسرا کیسر رب دے دشمن ایش کرن من پاندے تے میرے آقا فاقیاں کولو پتھر پیٹ بنان دے اے سارا تذکرہ اے ساری گل رب دے نبیان دی ہو رہی ہے جناب ابراہیم علیہ السلام باپ بھی مخالف ماں بھی مخالف رشتہ دار بھی مخالف عزیز و اقارب مخالف اور وقت دے حکمران بھی مخالف نے اندر ابراہیم حق گل کرن تو باز آ جا نہیں تے اسی تیرے نال سختی نال پیش آوانگے تے ایمان نہ دسو نبی ابراہیم باز آ گئے سن ایک وری پھر بولو حق سنان تو باز آئے سن ذرا قرآن سن لو تے اپنے کلیجے ٹھار لو آواز ہوندی ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا اِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِي لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا اور منو یاد آیا میرا حبیب الرحمن اللہ دی قسم ہے میرا قائل جدن شہید ہویا نا اے ایتا پڑھ دیا شہید ہویا ادھروں ایتا پڑھ کے گیا تے ادھروں موت دا پیغام آ گیا اثر دے بعد میرا قائد پڑھ رہا سی اور کاموں کی دے کول رب دی توحید دا اعلان کر رہا سی اِذْ قَالَ لِأَبِي کہہ دیو سبحان اللہ اور یار تو انو سبحان اللہ کہن تو کوئی نہیں پھڑدا اے پھڑنا منو ہی ہوندہ ہے چلو تو اڈے اسے دی قربانی میں ہی دے دینا اللہ قبول کر لے تسی سبحان اللہ تو کہہ دیا کرو نا اِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِي لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ الفاظ والا غور کرے آجے لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنْكَ شَيْئًا آندے نے ابا جی جڑے ویندے ہی نہیں جڑے سندے ہی نہیں جڑے نفع دے سکدے نہیں اے رب ہو سکدے یا ابتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر
ولا یغنی عنک شیئا یا ابتی لم تعبد. پھر سن او اے معبود نہیں ہو سکتے جڑے فوت ہو جان مشکل کشا، جڑے فوت ہو جان حاجت روا، او جڑے سن نہیں سکتے جنہاں نو کسی آئے گئے دا پتہ نہیں، او نفع نہیں دے سکتے. بولو مشکل کشا ہو سکتے؟ ایک گل میری ہے کہ قرآن دی ہے، ایک گل میری ہے کہ رب دے نبی دی ہے. اذ قال لأبی یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا. ابا جی شیطان دے پیچھے نہ چلو، شیطان جیڑا ہے وہ رحمان دا دشمن جے. تے منو ڈر ہوندا ہے ابا جی پاویں میں نبی ہاں لیکن منو ڈر آ رہا ہے. یا باتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. ابا جی منو ڈر ہوندا ہے کتے اللہ دے عذاباں وچ گرفتار نہ ہو جاؤ، کتے اللہ دے عذاباں وچ پکڑے نہ جاؤ. تے باپ ان بولن لگا ایتے توحید والے دا تے مشرک دا فرق ویکھیا جے. او جڑا مشرک ہوندا ہے اونوں اپنی دولت تے مان ہوندا ہے، جڑا مواعد ہوندا ہے اونوں رب دی طاقت تے او دی رحمت تے مان ہوندا ہے. تے مشرک بول کے آندا باپ ہے نبی دا سکا باپ، آندا قال اراغبن انت ان آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واجرنی ملیا. ابراہیم باز آ جا، اس دعوت تو باز آ جا. جے تو باز نہ آیا تینوں کرو کر دے وانگا، وطنوں پہ وطن کر دے وانگا، کروں پہ کر دے وانگا. جے پھر بھی باز نہ آیا پتھر مار مار کے رجم کر دے وانگا. تے اللہ دے نبی کی آندے نے گل سن لئی باپ دی تے گل سمجھ گئے کہ ابا جی میں تہاڈا نقصان تے نہیں کیتا، ابا جی تہاڈی خیر خائی دی گل کیتی ہے، تہاڈے فائدے دی کیتی ہے، تہاڈی دشمنی نہیں کیتی. پر ابا جی تسی تے پٹھے ہی ہو گئے ہو. پنجابی جے ہوئی آندے ہو نا جدو کسے دی فائدے دی کریے تے ہر کسے نو فائدہ بارہ کھاندا اکثر پٹھے ہو جاندے نے. ابا جی میں تے آکھے عذاب تو بچ جاؤ، اللہ دی پکڑ تو بچ جاؤ. او لاہوریا اللہ جل جلال دی قسم ہے یزدانی نو تیرے نال ویر نہیں، تیرے نال دشمنی نہیں. او میں تے چاہنا کتے قیامت والے دن اللہ دی پکڑ وچ نہ آ جائیے، اللہ دا حق در در تے ونڈ کے کتے اسی بھی رب دے نا فرمانا تے مجرمہ بچو نہ ہو جائیے. دعا کر اللہ اپنے حق پہچانن دی توفیق عطا کر دے. حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا ابا جی میں تے خیر خیر کیتی ہے پر تسی مینوں مارن تے تل گئے ہو. تے گل سن لو پھر قال سلام علیک. جنوں سمجھ ہوندی ہو تے سبحان اللہ کہے گا نا.
قال سلام علیک ساستغفر لک ربی ساستغفر لک ربی. ابا جی میرے والوں تانوں سلام ہے. گھر چھڑ دینا علاقہ چھڑ دینا لیکن رب دی توحید چھڑ سکتا. آج یزدانی بھی آندا ہے اور رب نو گواہ بنا کے تانوں ساریاں نو گواہ بنا کے کہہ رہے ہیں اور میں ظلم بھی سہ لاں گا پابندیاں سہ لاں گا تواڈے ہاتھ کنڈے تکلیفاں سہ لاں گا لیکن رب دی توحید بیان کرن تو بعد انشاءاللہ نہیں آواں گا. اور رب دی توحید شرک دے سینے تے چڑھ کے بیان کراں گا اور نبی دی حدیث نبی دی سنت بدعت دے سینے تے چڑھ کے بیان کراں گا انشاءاللہ. اے کیوں کراں گا؟ توحید بیان کرنا نبیاں دا طریقہ ہے نبی دے صحابیاں دا طریقہ ہے اور نبی دی حدیث دا پھریرا لہرانا نبی دے صحابیاں دا طریقہ ہے. تے گل سن لو ہویا کی ٹائم لنگدا گیا تے ابراہیم علیہ السلام نے جیڑی دعوت شروع کیتی ہے اپنے گھر تو کیتی ہے تے کردے نا جا بادشاہ دے دربار چے پہنچے. میرے اللہ اسی اس قابل تے نہیں پر اللہ تیرا شکر ہے اج ساڈے تے بھی جے پابندیاں لگ دیاں نے تے تیری توحید بیان کرن تو لگ دیاں نے. اللہ تیرے نبی دی حدیث بیان کرن تو لگ دیاں نے. تے یارو دسو اینا وجہ تو لگ جان تے حق سنانا چھڑ دئیے. ہولی بول دیو کتے تواڈا نہ آجے وچ آکھو تو تے پھسنا ہی پھسنا سانو ایویں پسان دے ہیں اور دسو چھڑ دئیے. ہولی بول دی ہو جے بھی اور توحید سنانی چھڑ دئیے حدیث سنانی چھڑ دئیے. سن میرا عقیدہ جدو ابراہیم علیہ السلام نے نا نمرود دے نال گفتگو کی تھی وہ کہن لگا اے چنگا بندہ ہے بھائی ایک گھروں ٹوریا تے میرے تک بھی اپڑ گیا اور ساڈیاں بھی نسبتاں ملدیاں نے تے نبیاں نہ ملدیاں. اللہ تیری عزت دی قسم ہے اسی توحید تیری رضا واسطے بیان کرنے ہیں تیرے نبی دی حدیث تیری رضا واسطے بیان کر. ابراہیم علیہ السلام نے نا ایک کام ایک کیتا او نمرودیے جڑے سن او سال بعد میلہ لاندے سن. کی کردے سن؟ پاجی ہے چھڑ دیو گوڑے جی ٹور کے میرے کو لے لیا سال بعد کی لاندے سن. ہون تو انو پتا تے لگ ہی گیا کہ سال بعد میلے کون لاندے نے. اب ایلو ہے سارے آندے جے پہ میں نہیں نہ لے رہا میلے کون لاندے سن تے ہون بھی سال بعد. ابراہیم علیہ السلام نے میرے والے کو اینج کر کے نا کوڑا وہ قادہ توحید والا آکھو سبحان اللہ کوڑا موڈے تے رکھ لیا. او جدو گئے نے اپنے میلے ویچ ابراہیم علیہ السلام انہاں دے رب واڑے چ وڑ گئے. کتھے؟ رب واڑے چ. اللہ شیخ القرآن محمد حسین صاحب دی قبر منور فرما. اے میں نے ان آریا سا جمعے ویچے تے ایک جگہ تو گزر دیا مینوں انہاں دی گل یاد آ گئی. جدو ابراہیم علیہ السلام گئے نا انہاں دے رب واڑے چ کی بنائے سن انہاں بولو تے صحیح بتاں نو کی بنایا سی رب بنایا تے کھانے اگے پئے نے تے ابراہیم علیہ السلام جا کے نا آندے نے فراغا الی آلہتہم فقال الا تاکلون.
ایک نو جا کے آندے نے وہ تیرے اگے نہ کچھ پیا کھاندا نہیں او دی جانے بلائے کی آندا ہوں تے شیخ القرآن دی منو گل یاد آئی آندے نے ایک جٹ بندہ سی زمیندار سی وہ میلے چ چلا گیا تے میلے چ جڑیاں انہاں دکاناں سجائیاں ہوندیاں نے اونا ایک حلوائی اگے مٹھیائیاں رکھ کے تے بیٹھا آپ تے چونکڑی مار کے بیٹھا وہ جٹ نے سمجھیا پتہ نہیں یہ انہ تاں نہیں کھاندا انہیں نا اپنا جڑا انہیں سوٹی پھڑی تھی وہ دی اکھ دے اگے انج کی تھی تو آندہ کیا وہ آندہ تینو دیستا ہے انہیں دوجی اکھ کے کی تھی وہ پھر آندہ کیا آندہ ادھروں بھی دیستا ہی ہاں دیستا تے آندہ کھاندہ مردہ نہیں آندہ لوکاں نو کھوان واسطے رکھیا میں آپ کھاندہ تے ابراہیم علیہ السلام آئی کنو آندے نے وہ کھاندہ نہیں وہ سمم بکمن اومیون اگے ہوئے دوسرے نو آندے نے کھاندہ نہیں تیجے چوتھے پنجویں چھویں نو آکھے کھاندے نہیں تے جدو کسے والو جواب آیا ایک انہاں دا وڈا رب سی اللہ رب اللہ جنہوں آپ انہاں کڑیا سی عبدالسلام صاحب گال سمجھ کے تسی بھی کڑ دے ہو نا چیزانو انہاں کڑ کے کھلا رہا تو وہ دے دینا انہوں جمیں نگران رکھے ہیں ابراہیم علیہ السلام نو چڑھ گیا غصہ اور اللہ دی قسم جے جدو رب نال شرک کیتا جائے توحید والے نو غصہ آ جاندے او دی غیرت ایمان نہیں ہے او دے ایمان دا تقاضا ہے او دے کولو شرک برداشت ہوندا لوکو گل وڈی کر لگا شرک تے حدود نو وارا نہیں سکھادا او چھٹاکی دی سری والا اللہ جنی غیرت او دے وچ اے ساریاں وچ پیدا فرما ابراہیم علیہ السلام نا موڈے تو کوہاڑا لایا تے جیڑا ٹائے چڑھیا نا کسے دی تون لا دیتی کسے دا لک توڑ دیتا کسے دیا لتا توڑ دیتیاں کسے دیا باما پن دیتیاں تے جڑا وڈا سی نا کوہاڑا او دے موڈے تے رکھ دیتا تے بارو ماری کنڈی اتھوں نکل گئے تے حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھیا ہے جڑا ابلیس بے ایمان تھی نا ایک کھلو کے ویندہ سی پیا کہ ابراہیم علیہ السلام ذرا چنگی طرح انہاں نو جتیاں پھیر لے تے پھر میں گل کراں گا اے ویکھ لیا انہیں کہ ہن مار واوا پے گئی ہے کٹ واوا پے گئی ہے اے جڑے جھوٹے معبود تے جھوٹے حاجت روا مشکل کشا بنے نے انہاں دا بندوبست ذرا واوا ہو گیا انہیں پتہ کی کیتا جتھے او میلے چ گئے سن انہاں نو جا کے آندا بلے او بلے اب بڑے عقل مند ہو تسی ایتھے لڈیاں پہ مار دیو ابراہیم نے تواڈے رباں دے کن پھڑا دیتا اور میں ترجمہ پنجابی چ کرنا پیا انہیں مار مار کے تباہی لا دیتی ہے انہاں نو ایک گل سنا کے نا تے آپ جلدی نال باہر نکلے آتے جتھے انہاں دیاں سواریاں کھلوتیاں انہاں نو سوئیاں مار کے انہاں نو پجا دیتا سواریاں اگے اگے تے نمرودی پیچھے پیچھے ٹھڈے کھاندے ڈگ دے ٹہندے آئے نے اپنے رب واڑے وچ تے ویکھ کے آندے نے ہائے وہ یہ تے ایڈے معصوم سن انہاں کدی کسے نو دکھ دیتا ہی نہیں سی انہاں تے کدی کسے نو تکلیف نہیں دیتی وہ بڑا ہی ظالم ہے جنوں انہاں تے ترس نہ آیا انہیں انہاں دا حالے کر دیتا تے وڈیرے جڑے سن انہاں دے وڈیرے نمرودی ہے وہ کٹھے ہو کے بہ گئے آندے نے کیتا کنے میں کی آندے نے کیتا ایک باری سارے بولنا ایک کیتا آج کئی آندے سن میرے والو لے بڑی اوکھی آواز کردا سی یا ہن قابو چنگا آیا ہی اللہ تیرا لاکھ شکر ہے کہ تو میرا نام اپنی توحید بیان کرنے والیاں دے کھاتے وچ لکھ دیتا ہے مولانا کی فرماندے نے
اس بیری نو وٹے نے نت وجدے اس بیری نو وٹے نے نت وجدے اور جدے نال نے لگے بیر ہوندے اینا گدڑا لومڑا نو کون پوچھدا وچ پنجرے ڈکے نے شیر ہوندے اللہ اپنی توحید بیان کرن دی ہمت عطا کر او وڈیرے بہ گئے تے آندے نے قالو سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم آندے نے سارے بول کے آندے نے ایک نوجوان ہے جدا نام ابراہیم او سنے ہے او اینا ربان دی مخالفت کردہ تھی سارے کٹھے ہو کے آئے نا جدو تے آندے نے انتا فعلتا اے ابراہیم اے کم تو کیتا اے کم پوچھ دے نے چنگے ہوں دے تے انہاں نہیں پوچھ دے تو آڑے نا کنے کیتا ہے پتا سی نا انہاں جواب نہیں دینا تے آندے نے ابراہیم تو کیتا ہے تے حضرت ابراہیم علیہ السلام منطق دی بولی بول دینے طالب علمانو پتہ ہے منطق ایک علم ہے جڑا مدرسیاں وچ جامعہ وچ پڑھایا جاندہ ہے اگلے دی گل وچو گل لب کے او دی گل نوئی دلیل بنا کے گل کرنا آج میں وکیل کر دینے نا ایک دوسرے دے نکتے پھڑ کے گل لگے کر دینے ابراہیم علیہ السلام آندے نے کالا بل فالہو کبیرہم او منو کیوں پوچھ دے ہو او کوارا جدے موڑے تے پیا انہوں پوچھو تیان دے ابراہیم تینوں پتہ ہے یہ بول دے ہی نہیں آنکھو یہ بول دے اور یارو قبران وچ پئے بول دے قبران وچ پئے سن دے قبران وچ پئے نفع نقصان کر سکتے تو پھر ایمان نہ دسو مشکل کشا ہو سکتے نے او حاجت روا ہو سکتے نے میرا قائد کیا گیا اور جو حاجت مند خود ہوئے او نہیں حاجت روا ہندہ جنوں مشکلہ خود ہوول او نہیں مشکل کشا ہندہ او جو عابد لوگو خود ہوئے او معبود ہو نہیں سکدا شریعت مصطفیٰ دے وچ بشر مسجود نہیں ہندہ گل سن لو ابراہیم علیہ السلام فرماندے نے انہوں پوچھو آندرہ آندے نے بول دے نہیں تی ابراہیم علیہ السلام فرماندے نے جڑا بول دے نہیں جڑا سن دے نہیں جڑا نفع نقصان پچھا سکتا ہی نہیں اے رب ہو سکتا تے ہن ویکھو او مشرک دی مات ماری ہوندی ہے آندے نے کالو حرکو ونصرو آلہتکم تو انو ترجمہ سمجھ ہوندی تسا سارے طرف جانا سارے آندے نے کٹھیا ہو کے آندے نے اور رل مل کے اپنے ربان دی مدد کرو وانصرو آلہتکم اپنے ربان دی اچھا جدو کوٹ نہیں سی پئی ادو وہ تہاڈی کردے سن تے جدو انہاں نو مار پے گئے ہوں تسی انہاں دی کرو تے انہاں آکھیا من لکڑیاں دیو تے پروانے ہو تین کو ایک کو پنجابی وچ گنیا جاندا سی جڑے ساڈے پنڈ دے لوگ نے وہ جان دے نے کو جڑا ہے وہ 1.5 میل بند ہے انہا انج لیندے چڑھ دے دی انج دکھن پہاڑ دی آگ بالی اینی آگ بالی کہ کوئی پرندہ اتو اڑ کے آر پار جا سکتا 4.5 میل چوڑائی 4.5 میل لمبائی کادے واسطے توحید والے نو ساڑن واسطے ایک کون پہ ارادہ کر دینے مشرک اچھی بولو کون
تے مشرک دیاں تدبیراں جنیاں بھی ہون رب کامیاب ہون دیندا ہن کہن لگے جی آگے نہیں بل گئی ہے اینو وچ کیویں سٹاں گے نیڑے تے کوئی جا نہیں سکدا اینا ایک گلیل سمجھ دیو گلیل ایدے وچ پتھر پا کے کھچ کے سٹیا جاندا ہے بڑی دور جاندا ہے ایک منجنیک بنائی اے طریقہ کنے دسیا شیطان نے کہن لگا منجنیک بناؤ او دے وچ با کے او دے وچ بٹھا کے او دے وچ پا کے انہوں کما کے انج زور نہ سٹ دیو ابراہیم اگ دے وچ جا پے گا سڑ جائے گا نامو نشان مٹ جائے گا تے جدو سٹن لگے نے ادھروں میکائیل آیا اسرافیل آیا دیگر فرشتے آئے آکے آندے نے اللہ دے خلیل جی آڈر دیو تے پر مار کے اگ اینا تے الٹا کے سٹ دئیے اگر اجازت دیو سمندران دا پانی اتے پا دئیے اگر اجازت دیو اینا نو اٹھا کے لے جائیے ادسمان تو اینا نو پٹھیاں کر کے سٹ دئیے تے آپ فرمان دے نے آپ ہی آئے ہو یا رب دی مرضی نہ لائے ہو ایک دفعہ پھر کہو سبحان اللہ آندے نے جناب تو اڈی مدد کرنا آئے ہیں ساڑھے کلو منظر ویکھیا نہیں گیا تے ابراہیم علیہ السلام فرمان دے نے او پیچھے ہٹ جاؤ اج خلیل جانے تے او دا رب جلیل جانے تے مولا ترجمانی کر دینے فرشتے کی آندے نے حکم کرو تا طبق زمین دا پنجا مار اٹھاواں حکم کرو تا طبق زمین دا میں پنجا مار اٹھاواں آتش سنے تمامی سارے وچ سمندر پاواں تے اللہ دے خلیل کی گل دے نے فرمان دے نے مولا دے نے ات والے چیخا کفاراں والی پامبڑ بڑک مچاوے ات والے چیخا عشق الہی او تیز علم بالاوے تے الفاظ سننے والے ذرا فرمان دے کینے آندے کینے اے جیو اے میکائیل اے اسرافیل اج تہاڈی لوڑ نہیں میں جانا تے میرا او سارے بولو میں جانا تے میرا ایک واری پھر کہو میں جانا تے میرا اللہ دی عزت دی قسم جے جدا توکل اے ہو جائے جدا ایمان اے ہو جائے آگو دا وال بھی بنگا کر سکدی نہیں سکدی فرمان دے نے حکم کرو تا طبق زمین دا میں پنجا مار اٹھاواں آتش سنے کفار تمامی وچ سمندر پاواں کوئی نہ خوف خیال نبی نو سبحان اللہ کہہ دیو او کوئی نہ خوف خیال نبی نو تن رسولہ جیڑا جو سٹن لگے نا فرمان دے نے ات والے چیخا کفاراں والی پامبڑ بڑک مچاوے ات والے چیخا عشق الہی او تیز علم بالاوے او دو طرفاں وال آتش مچی دو طرفاں وال آتش مچی او شولا تیز مرندہ ہٹ
ہٹ جبرائیل ویخ تماشا ان کی رب کرندہ جو سٹن لگے نا سٹن لگے ابراہیم علیہ السلام کی آندے نے اے ساریاں بولنا ہے ذرا اے وظیفہ یاد کر لو آندے نے حسبی اللہ وظیفے دی آواز آئے حسبی اب پچھلے بھی بولو نا سارے حسبی اللہ ہوا نعم الوکیل جو سٹن لگے وہ تو آواز ہوندی ہے اے اگے جی اللہ جی کی آرڈر فرمایا میرا نبی آن لگائی خبردار میرے نبی دا وال بھی بنگا نہ ہوئے ٹھنڈی ہو جا اللہ کنی کو آما فرمایا اینی بھی نہ ہوئے کتے ٹھنڈ نہ لگ جائے بلکہ سلامتی والی بن جا گلو گلزار بن جا مفسرین نے لکھیا وہ باہروں وٹے سٹن او جڑے وٹے سٹ دے نے اونا دے پھول بن کے گردے تے ابراہیم علیہ السلام دا جڑا پیو سی نا اے باہر کھلوتا ہے تے نمرود بھی کھلوتا ہے آندے نے آج توحید والے تو جان چھٹ گئی پر رب کیا منو بھی رب کون کہے گا جے دوبارہ زندہ تو اڈے سامنے پیش نہ کرا اور اپنی توحید دا اعلان نہ کرواما حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھیا ہے ابراہیم علیہ السلام 40 دن رہے اگوے بولو کنے دن تے جدو اے اگوے چلے گئے نا تے گالے تے پھر عقیدے بھی آئی گے ایک توتا تے ایک چڑی اے آپس وچ لڑ پے او جان دیو توتے نو بندے تو تجھے سیانے ہو جان کے مولیوں نے وقت پایا آج او جان دیو توتے نو او ایک چڑی اڈے او پانی چونج چے پا کے لیا کے اگ دے اتے سڑ دیئے توتا ویندہ رہا اوندیے جاندیے اوندیے جاندی تے مولانا سید الفتح اللہ تیری قبر منور فرمائے انہاں ترجمانی کی تھی آندے نے توتا ہس کے چڑی نو کہن لگا نی کی کھیکن تو جگا رہی ہیں تینو بیک رہا آمدی جامدی نو کدی آ رہی ہیں کدی جا رہی ہیں نی بلدی چکاؤتے بے قرار ہو کے وانگ ویشنا پھیرے تو پا رہی ہیں پلا 10 بالدیاں لاٹاں بجھا دیں گی بوند بوند جو تو پا رہی ہیں نی پگلیوں کے زادی کوڑ کرلی جپے نال چھتیران دے پا رہی ہیں تے گل سن لو چڑی آکے آ توتے آ عقل دے آ انے آوے میں کدو چیخا دی آگ بجھا رہی ہاں او دا کم ہے نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہاں اللہ اینی غیرت اینی عقل اللہ ساڑھے ساریاں ویچی پیدا فرما دے اللہ دی قسم دے جدے تے رب راضی ہو گیا او توحید دا پرستار ہو گیا او جدے تے رب راضی ہو گیا او توحید دا عالم بردار ہو گیا ابراہیم علیہ السلام 40 دن رہے تے جدو باہر نکلے نے تے ابراہیم علیہ السلام دے باپ دی زبان وچوں او پوری زندگی میں ایک جملہ چنگا نکلے ہے اندھا واہ ابراہیم تیرا رب بڑی عظمت والا ہے جن نے تینو اس آگ چوں بھی بچا لے آؤ آج وعدہ کرو اسی بھی اپنے دل میں اوہی درد اوہی جذبہ اوہی ذوق
اوہی شوق اوہی ولولہ لے کے اسی اللہ دی توحید نو مننا گے اور او دی توحید تے قائم رواں گے اور او دی توحید ہر او دے بندے تک انشاءاللہ پہنچاواں گے اللہ منو تے توانو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین